الله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. نہیں ہے محمد صلی اللہ علیہ وسلم تمہارے مردوں میں سے کسی بالغ مرد کے باپ، لیکن وہ اللہ کے رسول ہیں اور خاتم النبیین ہیں، اور اللہ ہر چیز کو جاننے والا ہے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم سَيَكُونُ فِي أُمَّتِي ثَلَاثُونَ كَذَّابُونَ دَجَّالُونَ كُلُّهُمْ يَزْعُمُ أَنَّهُ نَبِيٌّ وَأَنَا خَاتَمُ النَّبِيِّينَ لَا نَبِيَّ بَعْدِي۔ فرما گئے ہیں یہ ہادی لا نَبِيَّ بَعْدِي۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا اور نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے ان گنت اور لاتعداد درود و سلام دے بعد آج 21 صفر 8 ستمبر سن 2023 کا خطبہ جمعہ نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دے موضوع تے ہوئے گا۔ اس مسئلے دی اہمیت دے پیش نظر اسے ہی 7 ستمبر نو 1974 دے اندر پاکستان دی نیشنل اسمبلی نے متفقہ طور تے اے پاس کیتا کہ مرزائیاں نو غیر مسلم اقلیت قرار دینا چاہیتا ہے۔ اور اے پاس ہو گیا اس وقت دے صدر جنرل ذوالفقار علی بھٹو اسمبلی دی قرارداد دے مطابق دستخط کر دیتے اور پوری دنیا مسلمان دا کریڈٹ انہاں دے کھاتے وچ لکھیا گیا۔ قیامت تک جب بھی اس تحریک دا ذکر ہوئے گا تو صدر ذوالفقار علی بھٹو دے دستخطاں دا ذکر بھی ہوئے گا کہ انہوں نے اسمبلی دی متفقہ قرارداد تے سین کر دیتے کہ واقعہ ہی اے مرزائی غیر مسلم نے انہوں تے اقلیتاں والے احکام لاگو ہونگے، اے غیر مسلم نے مسلمان نہیں کہلا سکتے، ایندہ انہوں دی بنائی مسجد مسجد نہیں کہلائے گی۔ تاریخ 1974 دا سبب کیوں کیا کس طرح پیش آیا، ختم نبوت دیاں تاریخاں اس تو پہلے بھی بہت ساریاں معرض وجود دے اندر آئیاں۔ مسئلہ ختم نبوت کوئی غلام قادیانی دی نبوت نال منسلک نہیں ہے۔ بڑیاں بڑیاں کانفرنساں جلسے
لیکچر اور فیچر سنن پڑھن دے اندر آئے نے. لوگ مرزے تو شروع کرتے نے مرزے تے ختم کر دیندے نے. مسئلہ ختم نبوت سب تو پہلے رب نے اپنے قرآن اندر بیان فرمایا, اور اس ختم نبوت دے مسئلے نو آدم تو لے کے عیسیٰ تک سب نبیاں تے پیش کیتا. مسئلہ ختم نبوت دا تقاضا کیا ہے, ایدہ موضوع کیا ہے, ایدی ضرورت کیوں پیش آئی, ایدہ معنی مفہوم کیا ہے, اے ختم نبوت دا عقیدہ رکھن والے بھی اس طرح نہیں سمجھتے جس طرح رب نے بیان فرمایا ہے. بڑی توجہ دی ضرورت ہے. میں اے بڑے واشگاف الفاظ اندر عرض کراں گا کہ ختم نبوت دا عقیدہ اپنان والے, جلسے کرن والے, کانفرنساں کرن والے بھی ختم نبوت دی روح اور اثر تقاضے تو محروم نے. جس طرح عام کلمہ گو مسلمان کلمے دے تقاضے تو محروم نے, کلمہ پڑھ کے بھی اللہ دی توحید دا عملی انکار کری جا رہے نے, محمد دی رسالت دا عملی انکار کری جا رہے نے, قرآن دا عملی انکار کری جا رہے نے, بیت اللہ دا عملی انکار کری جا رہے نے. اگر کلمہ کلمے دے تقاضے دے مطابق پڑھن والا پڑھے تے اللہ دے سوا کسے نو داتا, مشکل کشا, گنج بخش, غوث, غریب نواز نہ سمجھے. اگر کلمے نو کلمے دے تقاضے دے مطابق پڑھے تو پھر لا الہ الا اللہ دا معنی سمجھ آؤندا ہے کہ اللہ دے سوا کوئی حاجت روا نہیں, کوئی مشکل کشا نہیں, کوئی غوث نہیں, کوئی داتا نہیں, کوئی گنج بخش نہیں, کوئی رنج بخش نہیں, کوئی ڈبیاں تارن والا نہیں, کوئی مشکلاں حل کرنے والا نہیں, کوئی رزق دین والا نہیں, کوئی شفا دین والا نہیں, کوئی زندگی موت دا مالک نہیں, کوئی دن رات دا مالک نہیں, ساری کائنات دے نظام دا مالک ایک اللہ ہے, اودے سوا لا الہ اور کوئی الہ نہیں. جو اس کائنات دا نظام چلان والا ہے وہی عبادت دے لائق ہے, اودے سوا کوئی عبادت دے لائق بھی نہیں. اگر ازی لا الہ نو اے دے تقاضے دے مطابق پڑھ دے ہندے تے پھر کافلیاں دے کافلے علی حجویری دے مزار نو نہ جاندے, گولڑے نو نہ جاندے, اجمیر نو نہ جاندے, ملتان نو نہ جاندے, پاک پتن نو نہ جاندے, پھر گجرات نو نہ جاندے, بہاؤدین زکریہ دے مزار وال نہ جاندے, اگر جاندے تے رب دے گھر بیت اللہ نو جاندے. اگر اسی لا الہ الا اللہ نو اے دے تقاضے دے مطابق پڑھ دے تے پھر اسی دنیا دے اتے کسے زندے کسے مردہ دی قبر نو, حیواناں نو, درختاں نو, پتھراں نو, شجراں نو مشکل کشا نہ سمجھدے. پھر ساڈا ایمان عقیدہ اے ہوندا, لا الہ دا تقاضا اے ہے کہ دنیا جہان دے اندر انسان دا ککھ نہ روے, جل جائے, سڑ جائے, مر جائے, بال بچہ تباہ ہو جائے, گھر بار نہ روے, لیکن او کہے کی لا الہ الا اللہ, اللہ دے سوا کوئی الہ نہیں, کوئی عبادت دے لائق نہیں. ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا,
ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਸਾਡਾ ਰੱਬ ਅੱਲਾ ਹੈ, ਫਿਰ ਉਹ ਆਪਣੀ ਇਸ ਬਾਤ ਤੇ ਪੱਕੇ ਰਹੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਦਾ ਕੱਖ ਨਹੀਂ ਰਿਹਾ। ਲੇਕਿਨ ਉਹਨਾਂ ਲਾ ਇਲਾਹ ਇਲੱਲਾ ਦੀ ਮੁਖਾਲਫਤ ਨਹੀਂ ਕੀਤੀ ਤੇ ਉਹਨਾਂ ਦਾ ਵਿਗੜਿਆ ਵੀ ਕੁਛ ਨਹੀਂ। ਬੀਵੀਆਂ ਜੰਨਤ ਚ ਮਿਲ ਜਾਣਦੀਆਂ, ਬੱਚੇ ਜੰਨਤ ਚ ਮਿਲ ਜਾਣਗੇ, ਬਾਗਾਤ ਜੰਨਤ ਦੀ ਸੂਰਤ ਚ ਮਿਲ ਜਾਣਗੇ, ਉਹਨਾਂ ਦਾ ਕੁਛ ਵੀ ਨਹੀਂ ਵਿਗੜਿਆ। ਬਲਕਿ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਲਕੁਮ ਫੀਹਾ ਮਾ ਤਸ਼ਤਹੀ ਅਨਫੁਸੁਕੁਮ ਵਲਕੁਮ ਫੀਹਾ ਮਾ ਤਦਉਨ ਨੁਜ਼ੁਲਮ ਮਿਨ ਗਫੂਰ ਰਹੀਮ। ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਜੋ ਚਾਹੋਗੇ, ਜੋ ਤੁਹਾਡੀ ਤਮੰਨਾ ਮਰਜ਼ੀ ਹੋਏਗੀ, ਸੋ ਹੀ ਮਿਲੇਗਾ। ਲੇਕਿਨ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਉਸ ਬਾਤ ਤੇ ਪੱਕੇ ਰਹੇ ਕਿ ਸਾਡਾ ਰੱਬ, ਤੁਹਾਨੂੰ ਰੱਬ ਨੇ ਪੁੱਛਿਆ ਸੀ ਅਲਸਤੋ ਬੇ ਰੱਬੇ ਕੁਮ, ਦੱਸੋ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਰੱਬ ਹਾਂ ਕਿ ਨਹੀਂ। ਕਾਲੂ ਬਲਾ ਸ਼ਾਇਦਨਾ, ਤੁਸਾਂ ਕਿਹਾ ਸੀ ਕਿ ਤੂੰ ਸਾਡਾ ਰੱਬ ਏ, ਅਸੀਂ ਗਵਾਹੀ ਦਿੰਦੇ ਹਾਂ ਤੂੰ ਸਾਡਾ ਬਈ। ਆਪਣੀ ਗੱਲ ਤੇ ਹੁਣ ਪੱਕੇ ਰਹਿ, ਤੇ ਕਲਮੇ ਦਾ ਤਕਾਜ਼ਾ ਸੀ ਕਿ ਜਿਹੜੇ ਪੱਕੇ ਰਹੇ ਨੇ ਉਹ ਜੰਨਤਾਂ ਵਿੱਚ ਪਹੁੰਚ ਗਏ, ਤੇ ਜਿਹੜੇ ਪੜ੍ਹ ਕੇ ਤਕਾਜ਼ਾ ਪੂਰਾ ਨਾ ਕਰ ਸਕੇ ਮੁਸਲਮਾਨ ਕਹਿਲਾਉਂਦੇ ਰਹੇ ਲੇਕਿਨ ਕਲਮੇ ਦੇ ਤਕਾਜ਼ੇ ਨੂੰ ਪੂਰਾ ਨਾ ਕੀਤਾ, ਮੁਨਾਫਕ ਕਹਿਲਾਏ, ਮੁਰਤਦ ਕਹਿਲਾਏ ਔਰ ਕਾਫਰ ਕਹਿਲਾਏ, ਜਹੰਨਮ ਵਿੱਚ ਚਲੇ ਗਏ। ਦੁਨੀਆ ਜਹਾਨ ਤੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਫਿਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪ੍ਰੈਕਟੀਕਲੀ ਤੌਰ 'ਤੇ ਦੁਨੀਆ ਨੂੰ ਦਿਖਾ ਦਿੱਤਾ, ਸਮਝਾ ਦਿੱਤਾ ਕਿ ਦੇਖ ਲਓ ਕਲਮੇ ਦਾ ਤਕਾਜ਼ਾ ਕਿਹਾ ਹੈ। ਅਤੇ ਜਿਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਪੜ੍ਹਿਆ ਉਹਦਾ ਤਕਾਜ਼ਾ ਵੀ ਇਹ ਕਿ ਇਨਸਾਨ ਹਰ ਮਾਮਲੇ ਦੇ ਅੰਦਰ ਮੁਨਸਬ ਦੇ ਫੈਸਲ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਮੰਨੇਗਾ ਸੱਲੱਲਾਹੁ। ਮੁਹੰਮਦ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਨੇ, ਕੀ ਮਤਲਬ ਹੈ ਕਿ ਦੁਨੀਆ ਦੇ ਉੱਤੇ ਰਸੂਲ ਇੱਕ ਐਸੀ ਡਿਗਰੀ ਹੈ ਕਿ ਜਿਹੜੀ ਆਖਰੀ ਡਿਗਰੀ ਹੈ ਇਨਸਾਨਾਂ ਦੇ ਅੰਦਰ, ਉਸ ਤੋਂ ਬੜੀ ਡਿਗਰੀ ਹੈ ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਸ ਕੋਈ ਨਹੀਂ, ਜਿਹੜੀ ਇਨਸਾਨਾਂ ਦੇ ਮਸਾਇਲ ਹੱਲ ਕਰਨ ਵਾਸਤੇ ਹੋਵੇ। ਇਸ ਵਾਸਤੇ ਉਸਨੇ ਐਲਾਨ ਫਰਮਾਇਆ ਇਜ਼ਾ ਤਨਾਜ਼ਾਤੁਮ ਫੀ ਸ਼ਈਅਨ ਫਰਦੂਹੁ ਇਲੱਲਾਹਿ ਵਰਰਸੂਲ, ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਆਪਸ ਵਿੱਚ ਮੁਤਨਾਜ਼ੇ ਹੋ ਜਾਓ, ਮਸਾਇਲ ਤੁਹਾਡੇ ਖੜੇ ਹੋ ਜਾਣ, ਬਾਪ ਕੁਝ ਕਹਿੰਦਾ, ਬੇਟਾ ਕੁਝ ਕਹਿੰਦਾ, ਭਾਈ ਕੁਝ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਆਲਮ ਕੁਝ ਕਹਿੰਦਾ, ਮੁਖਤਦੀ ਕੁਝ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਰਿਆਇਆ ਕੁਝ ਕਹਿੰਦੀ ਏ, ਅਮੀਰ ਕੁਝ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਤੁਹਾਡੇ ਮਸਾਇਲ ਮੁਤਨਾਜ਼ੇ ਹੋ ਜਾਣ, ਇਜ਼ਾ ਤਨਾਜ਼ਾਤੁਮ ਫੀ ਸ਼ਈਅਨ ਫਰਦੂਹੁ ਇਲੱਲਾਹਿ ਵਰਰਸੂਲ, ਫਿਰ ਦੁਨੀਆ ਦੀ ਕੋਈ ਤਾਕਤ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਹੱਲ ਕਰੇ, ਉਹ ਰਸੂਲ ਹੀ ਹੱਲ ਕਰ ਸਕਦਾ ਹੈ। ਕਿਉਂ ਕਿ ਦੁਨੀਆ ਦੇ ਜਿਤਨੇ ਵੀ ਬੜੇ ਬੜੇ ਇਮਾਮ ਹੋਣਗੇ, ਮੁਫਤੀ ਹੋਣਗੇ, ਆਲਮ ਹੋਣਗੇ, ਸ਼ੈਖੁਲ ਹਦੀਸ ਹੋਣਗੇ, ਮੁਫੱਸਰ ਹੋਣਗੇ, ਮੁਦੱਬਰ ਹੋਣਗੇ, ਦਾਨਸ਼ਵਰ ਹੋਣਗੇ, ਜੋ ਵੀ ਹੋਣਗੇ, ਉਹ ਆਪਣੇ ਮਜ਼ਹਬ ਦੀ, ਆਪਣੀ ਪਾਰਟੀ ਦੀ, ਆਪਣੇ ਇਮਾਮ ਦੀ ਸੈਡ ਲੈਣਗੇ। ਅਗਰ ਦੁਨੀਆ ਦੇ ਉੱਤੇ ਕੋਈ ਸੈਡ ਨਹੀਂ ਲਵੇਗਾ ਤੇ ਅੱਲਾਹ ਦਾ ਰਸੂਲ ਨਹੀਂ ਲਵੇਗਾ। ਤੇ ਜਦੋਂ ਜਾਨਬਦਾਰ ਬੰਦਾ ਹੋ ਕੇ ਫੈਸਲਾ ਕਰਦਾ ਹੈ, ਪਾਰਟੀਆਂ ਫਿਰ ਉਹਦੇ ਨਾਲ ਇਖਤਲਾਫ ਵੀ ਕਰਦੀਆਂ ਨੇ। ਜਦੋਂ ਹਰ ਕੋਈ ਆਪਣੇ ਇਮਾਮ ਵੱਲ ਫੈਸਲਾ ਲੈ ਕੇ ਜਾਏਗਾ, ਕੋਈ ਫਿਕਾ ਵੱਲ ਲੈ ਕੇ ਜਾਏਗਾ, ਉਹਦਾ ਇਮਾਮ, ਉਹਦਾ ਮਜ਼ਹਬ, ਉਹਦਾ ਮੌਲਵੀ, ਉਹਦਾ ਕੋਈ ਵੀ ਲਾਏ ਅਮਲ ਜਿਹੜਾ ਹੋਵੇਗਾ ਉਹ ਮਹਦੂਦ ਹੋਵੇਗਾ, ਰਸੂਲ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹਦਾ ਮਹਦੂਦ ਨਹੀਂ ਹੋਵੇਗਾ, ਉਹ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਫੈਸਲਾ ਹੋਏਗਾ ਔਰ ਰਸੂਲ ਦਾ ਫੈਸਲਾ ਅੱਲਾਹ ਦਾ ਹੋਏਗਾ। ਅੱਲਾਹ ਗਰੰਟੀਆਂ ਦਿੰਦੇ ਨੇ, ਵਮਾ ਯੰਤਿਕੂ ਅਨਿਲ ਹਵਾ ਇਨ ਹੁਵਾ ਇਲਾ ਵਾਹਯੂਹਾ
دنیا دے کسے مذہب دے امام دی گارنٹی رب نے نہیں دیتی، نہ امام شافی دی، نہ مالک دی، نہ احمد بن حنبل دی، نہ ابو حنیفہ دی، نہ جعفر صادق دی، نہ احمد رضا دی. اگر گارنٹی دیتی ہے رب نے تے محمد مصطفیٰ دی دیتی ہے. وما ینطق عن الہوا ان ہو الا وحی یوحا. کیونکہ جیڑا بھی فرقہ اپنے امام دی بات کرے گا، دوسرا اپنے امام دی اودے مقابلے کرے گا، اختلاف ختم نہیں ہون گے، اختلاف ود دے جان گے. ایک دے مقابلے وچ ایک کھڑا ہو جائے گا، کہے گا میرا بڑا ہے، وہ کہے گا میرا بڑا ہے. اللہ فرماندے نے کسے ول نہیں جانا، سارے مل کے تے محمد ول آنا ہے. صلی اللہ عبادت واسطے ایک ذات الہ ہے، مسائل واسطے ایک ذات محمد مصطفیٰ ہے. جے اسی ذات الہ نو چھوڑاں گے تے کافر ہو جاں گے، جے اودے نال کسے نو ملاواں گے تے مشرک بن جاں گے، تے جے محمد نو چھوڑاں گے پھر بھی کافر بن جاں گے، محمد دے مقابلے وچ امام نو کھڑے کراں گے تے پھر بھی منافق بن جاں گے. نہ کافر نے نجات پانی ہے تے نہ مشرک نے نجات پانی ہے، نجات پانی ہے مواحد نے پانی ہے تے اہل سنت نے پانی ہے، اہل حدیث نے پانی ہے. اہل حدیث نہ دا نہ ہووے، اہل حدیث او کام دا ہووے، محمد دی سنت تے عمل کرن والا ہووے. اہل سنت نہ دا نہ ہووے، مسلمان نہ دا نہ ہووے، مسلمان عمل دا ہووے، مومن عمل دا ہووے، سدان نہ نجات نہیں جے ہونی. قرآن نے فیصلہ کر دیتا ہے ما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرۃ من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبینا. رب نے فیصلہ کر دیتا ہے، او دنیا تے رہن والے ہو، شافیو، مالکیو، حنبلیو، حنفیو، جعفریو، بریلویو، دیوبندیو، جو بھی تسی دنیا تے کہلان والے ہو، کسے امام دی بات دی گارنٹی رب نہیں دیندا. اگر دیندا ہے تے اہل حدیثاں دے امام محمد دے دیندا ہے. اہل حدیث دا مذہب اس واسطے سچا ہے کہ انہاں دے امام کولو غلطی نہیں ہوندی، اس واسطے انہاں دا مذہب بھی غلطیاں تو پاک. ختم نبوت دے جلسے کرن والے، کانفرنساں کرن والے، دعوت دین والے بھی ختم نبوت دے تقاضیاں تو محروم نے. مسلمان کہندے تے ہے نے اسی اسلام دے اندر، ساڈا مذہب بھی سچا ہے، شک بھی کوئی نہیں، لیکن انہاں دیاں عملی کمزوریاں بہت ساریاں نے، وہ اسلام دے مطابق نہیں. میرے ویروں جویں اسلام دے مطابق ہر کلمہ گو مسلمان نہیں، ایویں عقیدہ ختم نبوت اختیار کرن والے بھی عقیدہ ختم نبوت دے تقاضے دے مطابق اس عقیدے اتے نہیں. اے لکھ کانفرنساں کر لین، نیشنل کانفرنساں کر لین، عقیدہ ختم نبوت صرف اہل حدیث دا امتیاز ہے، کیونکہ اہل حدیث دا ایمان ہے جویں محمد دی ذات آخری ہے، ایویں بات بھی محمد دی آخری ہے. کئی لوگ محمد نو نبی نہیں مندے، کئیاں نے نبی منیا ہے، کئیاں نے نبی منیا ہے لیکن آخری نہیں منیا. ہندوؤں نے نبی نہیں منیا، سکھاں نے نبی نہیں منیا، حضرات عیسائیاں نے نبی نہیں منیا، یہودیاں نے نبی منیا ہی نہیں، کئیاں نبی منیا ہی نہیں، وہ نبی نہ من کے کافر نے. مرزیاں نبی منیا ہے لیکن آخری نہیں منیا. حضرات ذرا توجہ فرماؤ، وہ اس طرح کافر ہو گئے نے. کئیاں لوگاں نے نبی بھی منیا ہے، آخری بھی منیا ہے، لیکن فیصلہ آخری انہوں نے اپنے امام دا وہ اس طرح کافر ہو گئے نے. کیونکہ اللہ فرماتے ہیں کہ میرا قانون اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرۃ من امرهم ومن يعص الله ورسوله
فقد ضل ضلالا مبینا. اللہ دے رسول فیصلہ کر دے تے او دے سامنے کوئی مرد ہووے کوئی عورت ہووے او چون چراں کرن دی گنجائش نہیں رکھتے. لیکن ہوں ویکیا ہر مذہب اپنے امام ول لے کے جانا ہے, اہل حدیث اپنے محمد ول لے کے جانا ہے. آج یہ عقیدہ ختم نبوت, نبی آخری تے منی جا رہے نے. یہ تے اس طرح ہی میرے ویرو, خدا واسطے میری بات تے توجہ دیا جے. میں کئی بار یہ مثال دینا کہ لوگاں نے دعویٰ تے کر لیا ختم نبوت دا کہ اسی نبی نو ماننے ہاں, اے ایویں اے جویں کوئی مرد کسے ایک عورت نال نکاح پڑھان دا دعویٰ کر لیندا ہے, نکاح پڑھا لیندا ہے, عورت او دے نال نکاح پڑھا لیندی ہے, لیکن دونوں ہی اپنے نکاح دے تقاضے تو پھٹک جاندے نے, سجے کھبے چلے جاندے نے, زنا کرنا شروع کر دیندے نے. نکاح تے کیتا ہی ہوندا ہے, اللہ تعالیٰ نے قانون بنایا ہے جڑا نکاح کرن دے بعد پھر دوسری لمحے جاندا ہے زنا کردا ہے, اونوں دنیا تے رہن دا حق نہیں. ٹویا کڈ کے اودے وچ گڈ کے پتھر مار کے ہلاک کر دیو, کیونکہ اون نے میرے قانون نکاح نو نہیں تسلیم کیتا. جے من دا تے اس طرح نہ کرتا اینو دنیا تے رہن دا حق نہیں. او میرے ویرو میں بھی کہنا اس بدکارا عورت تے زانیہ مرد دی طرح نہ ہوو. جے تساں کلمہ محمد دا پڑھیا ہے پھر او تانوں تقلید دی ضرورت نہیں, کلمہ محمد پڑھیا ہے تے فقہ دی ضرورت نہیں, کلمہ محمد دا پڑھیا ہے تے پھر محمد دی گل آخری تے منصب اونوں مننا پوے گا, فیصلہ او دا مننا پوے گا. ذات تے محمد دی آخری من دیو, فیصلہ اپنے امام دا من دیو. اللہ فرماند نے اے منافقاں دا کم ایزا کی لالہم تعالو الی ما انزل اللہ و الی الرسول رائیت المنافقین یسدون عنک صدودا. اے میرے نبی بڑے دعوے کرنے والے, منافق آؤندے نے آندے نے اسی گواہی دینے ہاں تو اللہ دا رسول ہے, میں آسمان تے گواہی دینا, اے مومن نہیں اے مسلمان نہیں, انہاں دی گل تے اعتبار نہ کرے, اے اتوں تو تینوں رسول من دے نے وچوں تیری مخالفت کردے نے. اے فیصلہ اپنے بڑیاں دا من دے نے, مومن او ہوندا ہے جڑا دلوں بجانوں محمد دا فیصلہ تسلیم کر لے. عقیدہ ختم نبوت, عقیدہ ختم نبوت, کیا پتا ہے عقیدہ ختم نبوت صرف اہل حدیث نے منیا ہے. اللہ دی قسم اگر یہ عقیدہ ختم نبوت نو دے تقاضے تے مندا جویں نبی دی ذات آخری ہے, ایویں بات بھی محمد دی آخری ہے. جڑا نبی دی ذات دے بعد ہور کوئی ذات مننے وہ کافر ہے. مرزیاں نے غلام قادیانی نو نبی دے بعد نبی منیا تے لوکاں نے کافر کیا. 7 ستمبر 1974 نو نیشنل اسمبلی دے فیصلے دے مطابق فیصلہ ہو گیا کہ اے مسلمان صدا. اور یارو جڑا نبی دی ذات دے بعد ہور کسے ذات نو نبی من لے او تے کافر ہو جائے, جڑا محمد دے فیصلے دے بعد دوجیاں دے فیصلے من لے او مومن کیویں رہ جاندا ہے؟ او مومن او بھی منافق ہے, او بھی کافر ہے. اللہ فرماند نے من لم یحکم بما انزل اللہ فاولئک هم الفاسقون ظالمون کافرون. رب نے تینے لفظ بول دیتے نے, جڑا محمد دے فیصلے قرآن دے مطابق رب دے فیصلے نہیں مندا وہ فاسق بھی ہے, ظالم بھی ہے, کافر بھی ہے. کتنے لوگ نے جڑے صاف صاف فیصلے محمد دے نہیں مندے صلی اللہ علیہ وسلم, کتنے مذہب نے. جی امام دی گل آئے, ساڈے مولوی دی گل آئے, دنیا اتنے ایکو گروہ جڑا اہل حدیث گروہ کہندا ہے کسے امام دی نہیں چلے دی, کسے مذہب دی نہیں چلے گی,
کسے مفتی دی نہیں چلے گی، کسے دی فقہ دی نہیں چلے گی، اس کائنات وچ قانون چلے گا رب دے قرآن دا، سونے محمد دے فرمان دا۔ اینی سدھی صاف گل ہے، لوگ غصہ کر جاندے نے جی ماما دے منکر نے، لوگو اللہ دی قسم اسی ماما دا انکار نہیں کردے۔ میں تانوں پوچھنا، رب نے وعدہ لیا ہے نبیاں کولوں، وعدہ خذ اللہ میثاک النبیین لما آتیتکم من کتاب و حکمت ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال اقررتم واخذتم على ذلكم اسري قالوا اقررنا قال فشهدوا وانا معكم من الشاهدين فمن تولى بعد ذلك فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ۔ بڑے مختصر لفظاں دے اندر دا ترجمہ شیخ القرآن مولانا محمد حسین فرماندے نے، تسی آپے فیصلہ کر لینا، تسی آپے فیصلہ کر لینا، اے مجلس خاصا آماں دی، جدو نیویں پا لئیے نبیاں نے او کی رہ گئی او گل امام دی، آمن حدیث محمد دی، تینوں عظمت ملے سلام دی۔ او لوکو توجہ فرماؤ، فرماندے نے جنوں ملے حضوری آقا دی، اونوں کی لوڑ غلاماں دی۔ امام ابو حنیفہ، امام شافعی، امام مالک، امام احمد بن حنبل، جعفر صادق، احمد رضا، وہ جنے بھی لوگ نے دنیا دے، سارے محمد دے غلاماں وچ ہون گے کہ نہیں ہون گے؟ لوکو جنوں ملے حضوری آقا دی، اونوں کی لوڑ غلاماں دی، آمن حدیث محمد دی، تینوں عظمت ملے سلاماں دی۔ وہ کیویں جان نکلدی ہے تے آواز آؤں یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیۃ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ یہ کنوں ملے گی؟ اے شافی والیاں نوں نہیں، یاد رکھ لو صاف الفاظ، مالک والیاں نوں نہیں، احمد بن حنبل والیاں نوں، ابو نیفا والیاں نوں نہیں، اے محمد رسول اللہ دی پیروی کرن والیاں نوں ملے گی۔ اس واسطے عقیدہ ختم نبوت نوں میرے ویرو سمجھن دی کوشش کرو، ابو نیفا دی مخالفت ہو جائے، امام شافی دی ہو جائے، مالک دی ہو جائے، احمد بن حنبل دی ہو جائے، تے کفر دا فتویٰ نہیں لگے گا، کیونکہ ہر کوئی فرقہ ایک دوسرے نو نہیں مندا، تے کوئی کسے نو کافر بھی نہیں کہہ سکتا، لیکن محمد دی ایک گل بھی نہ مننے بندہ مسلمان نہیں رہ سکتا۔ اس واسطے میرے ویرو ذرا توجہ فرمایا جے، غور فرمایا جے، اس واسطے اس مسئلے دی اہمیت دے پیش نظر مرزیاں نو غیر مسلم اقلیت قرار دے دتا گیا ہے، تے اللہ نے محمد دی گل دا وزن دا دتا ہے قرآن دے اندر، وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ۔ ختم نبوت دا معنی سن لو ذرا، ختم نبوت، ختم نبوت مرزیاں تے چڑھ جاندے نے، اوتھے اتر کے تے گھر ٹر جاندے نے، ختم نبوت دا اے معنی نہیں جدوں غلام احمد قادیانی جمعیا وی نہیں ہے تے ادوں دا کیتا ختم نبوت۔ اللہ تعالیٰ فرماتے ہیں وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ، لوگوں میں کہنا اج آدم دی بھی نہیں منی جائے گی، اج موسیٰ عیسیٰ دی نہیں منی جائے گی، تورات و انجیل دی بھی نہیں منی جائے گی، کیوں؟ اسی انہاں دی بے ادبی تے گستاخی تے نہیں کردے، کیوں بھائی؟
لیکن ہوں تقاضا اس بات کا کہ قیامت تک دور محمد دی نبوت دا ہے. سانو عیسائی کہندے نے تسی عیسیٰ نو نہیں مانتے, یہودی کہندے نے تسی موسیٰ نو نہیں مانتے, شیعہ کہندے نے علی حسن حسین نو فاطمہ نو نہیں مانتے. اسی عیسیٰ موسیٰ نو مننے آ, علی حسن حسین نو مننے آ, فاطمہ نو بھی مننے آ, اسی سب نو مننے آ, جویں جنوں جو منن دا تقاضا ہے او دے مطابق مننے آ. لیکن اسی قیامت تک آخری منصف تے فیصل محمد دی ذات نو مننے آ, جویں اسی سارے وکیلاں نو وکیل مننے آ, جج محمد رسول اللہ نو مننے آ. اسی طرح ہی میرے ویرو اسی عرض کرنے آ, اسی سب نو نبی مننے آ آدم تو لے کے عیسیٰ تک, لیکن خاتم النبیین صرف محمد نو مننے آ. آدم دی گل اپنی جگہ تے, موسیٰ عیسیٰ دی گل اپنی جگہ تے, تورات انجیل اپنی جگہ تے, زبور اپنی جگہ تے, داؤد اپنی جگہ تے نے. نبی مننے آ, نبی نہ منیے تامی کافر آ, گل منیے پھر بھی کافر آ, کیونکہ اسی گل ہن محمد دی چھڈ کے نبیاں دی بھی نہیں من سکتے. جے نبیاں دی نہیں من سکتے تے اماماں دی کیویں من سکنے آ میرے ویرو؟ اس واسطے عقیدہ تقلید بھی ختم نبوت دے مخالف ہے, عقیدہ تقلید بھی ختم نبوت دے تقاضے دے خلاف ہے, عقیدہ امامت بھی ختم نبوت دے خلاف ہے, امامت بھی خلاف ہے, تقلید بھی خلاف ہے. حضرات ذرا توجہ فرماؤ, بیعت کرنا بھی خلاف ہے. ختم نبوت مندا بیعت کلمہ پڑھ کے محمد تے ختم سی, تقلید ختم حرام ہو گئی, امامت حرام ہو گئی. جدو محمد من لیا ہے کہ محمد وچ بیعت دی اہلیت نہیں رہ گئی, امامت دی اہلیت نہیں رہ گئی, یا پیروی دی اہمیت نہیں رہ گئی, جدو ہر صفت میرے محمد وچ موجود ہے, لامے جان دی ضرورت کیڑی ہے؟ رب فرمند نے وما ارسلنا کا الا رحمت للعالمین. ساری کائنات واسطے رحمت للعالمین کون؟ ختم نبوت امان اجے بھی کوئی نہیں. تسی سنیا جے لوکاں دیاں کانفرنساں جلسے علماء دا خطاب, اس فقیر دا بھی سنیا جے, وہ ختم نبوت دے نہ مانیا تکر آن گئی نہیں. میں عرض کرنا ختم نبوت دا مانا کیے, نبوت محمد تے ختم ہے, نہ ہم محمد تو بعد کوئی ایسا بندہ ہے ہی نہیں جدی گل نو رب اینی اہمیت دبے کہ تسی او دی گل جا کے منو. رب نے اس واسطے محمد تے نبوت نو ختم کر دیتا ہے کہ محمد دے بعد قیامت تک میں ایسا بندہ پیدا ہی کر کوئی نہیں کرنا جدا آخری فیصلہ دنیا من لے, وہ اگر ہے تے صرف محمد ہے صلی اللہ علیہ وسلم. لوکو اس واسطے اہل حدیث کہندے نے جیوے نبی دی ذات آخری ہے, ایویں بات بھی نبی دی آخری ہے. جڑا نبی دی ذات دے بعد کوئی ہور ذات منے اونوں تے سارے مرضیاں دے ناں تے کافر قرار دیندے نے, لیکن محمد دی بات دے مقابلے وچ سارے اپنے امام ہی کھڑے کرے بیٹھے نے, تقلیدہ بنائی بیٹھے نے, فقہ بنائی بیٹھے نے, بلکہ دن دنانتے پھردے نے, احتجاج کردے نے اسمبلیاں دے اندر, کہندے نے ساڈے مذہب نوں ساڈے تے پرنسلا دے طور تے نافذ کر دیتا جائے. لوگوں میں قرآن پڑھنا, اللہ فرماتے ہیں وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. اے قرآن نے صرف اعزاز محمد رسول اللہ نو بخشی آئے, امام ابو حنیفہ دی مخالفت ہو جائے کافر نہیں ہوندا, مالک شافی احمد بن حنبل دی ہو جائے بندہ کافر نہیں ہوندا. انہاں نو منن والے امام ابو حنیفہ نو منن والے, مقلد کہلان والے, تقلید کرن والے بھی دو تہائی مسائل ابو حنیفہ دے نہیں من دے, امام قاضی ابو یوسف نہیں من دے, امام محمد نہیں من دے, زفر مسائل چ مخالفت کردے نے. اج دے
حنفی نہیں منتے، مقلد بھی کہلاندے نے، امام ابو حنیفہ جڑا ہے وہ تنخواہ مسجد دی حرام کہندے نے، قرآن دی حرام کہندے نے، لئی جاندے نے حضرات، لیکن کافر بھی نہیں ہوندے۔ میرے محمد دی نافرمانی کرنے والے نو رب جہنمی کہندا ہے، ابو حنیفہ دا نافرمان جہنمی نہیں، مالک دا نافرمان جہنمی نہیں، حضرات احمد بن حنبل دا نافرمان جہنمی نہیں، میرے محمد دا نافرمان مسلمان ہی نہیں۔ تساں عقیدہ ختم نبوت سنیا ہی نہیں، ساڈا عقیدہ ہے سانو پوچھو اے کی عقیدہ ہے، جدا مذہب ہے عقیدہ ختم نبوت اونوں پوچھو۔ کوئی جناب فیضان کتاب لئی پھردا ہے ریاض قادری دی، کوئی تبلیغی نصاب لئی پھردا ہے، کوئی بہشتی زیور لئی پھردا ہے، لوگوں صرف اہل حدیث اللہ دی قسم یا قرآن پڑھتا ہے یا محمد دا فرمان پڑھتا ہے۔ نہ فیضان سنت الیاس قادری دی کم آنی ہے، انہیں 70 سنتاں استنجے دی گن دتیاں نے، وہ کسے نوں آنیاں ہی نہیں، وہ اپنے کولوں من کڑت بنائیاں گئیاں نے 70 سنتاں استنجے دیاں۔ لوکوں نہ فیضان سنت کم آنی ہے، لوکاں بچیاں دیاں کچھاں دے وچ بغلاں دے وچ دتیاں نے، بچیاں بڑے شوق نال فیضان سنت پڑھن جاندیاں نے، کوئی بہشتی دیور پڑھتا پھردا ہے، میں بہشتی دیور سنانا نہیں چاہتا، ایڈے بے حیا مسائل وہ دے اندر نے، وہ دے مقابلے وچ سنیاں نے اپنی سنی بہشتی دیور کر لئیے، کسے فیضان سنت کر لئیے، کسے جناب فقہ حنفی شافی مالکی حنبلی جعفری بنا لئیے۔ لوکو اللہ دی قسم، اگر ختم نبوت نو مانتے ہوں تے کسے دی لوڑ نہیں سی، محمد دی حدیث ہی کافی سی۔ کیوں بھائی ٹھیک ہے؟ کیویں دے ختم نبوت دے مسائل سنتے ہو؟ کی ختم نبوت دے موضوع نو سنتے ہو؟ حضرات ختم نبوت دا موضوع موضوع ہے جڑا اہل حدیث نے صرف سمجھے آئے، جو محمد دی ذات آخری ہے ایویں بات بھی محمد دی ہی آخری ہے۔ اہل حدیث اللہ دی قسم محمد دی بات دے مقابلے وچ آدم تو لے کے عیسیٰ دی نہیں مندا، تورا تو انجیل زبور صوب ابراہیم تے موسیٰ دی نہیں مندا، اپنے باپ تے ماں دی نہیں مندا، کدوں جدو محمد دے مقابلے وچ آ جائے گل نہیں بھولنا۔ ایویں نہیں کہنا محمد سب تو بڑی ذات ہے، جے محمد تو بڑی کوئی ذات ہوے تے گل من لئیے، لیکن رب نے خاتم النبیین دا تاج محمد دے سر تے رکھے آئے، آخری ذات محمد دیئے تے آخری بات بھی محمد دی ہوئے گی صلی اللہ۔ حضرات دنیا تے بڑیاں بڑیاں پرے پیندیاں نے، فیصلے ہوندے نے، بنچ بیٹھتے نے، بندے نے، تے اس بنچ دا اس پرے دا اس جس بھی پارٹی دا جنوں وڈا سمجھیا جاندا ہے اونوں بلا کے او دا فیصلہ نہ منیا جائے، او دی توہین ہے کہ نہیں؟ حضرات رب نے ساری کائنات دا منصف تے جج فیصل محمد بنا کے کلیا ہے، تسی اقرار بھی کرو، کلمہ پڑھو، بیعت کرو، پھر بھی او دا فیصلہ نہ منو، آکھو کہ فیصلہ سی ابو حنیفہ دا مننا ہے، مالک دا مننا ہے، شافی دا مننا ہے، احمد بن حنبل دا مننا ہے، جعفر دا مننا ہے، تے میں کہنا پھر تو کلمے نو کلمے دے تقاضے دے مطابق نہیں پڑھیا۔ پھر ادا کلمے دا تقاضا اے سی کہ جدوں پڑھدا محمد لا الہ الا اللہ، وہ تو پھر محمد دے کلمے دے مطابق اپنا ایمان تے عقیدہ بناندا، اللہ دے سوا عبادت دے لائق کوئی نہیں، محمد دے سوا اطاعت دے لائق کوئی نہیں۔ عبادت غیر دی کران گے مشرک ہو جاؤں گے، اطاعت غیر دی کران گے کافر ہو جاؤں گے۔ قرآن دے بڑے صاف الفاظ نے کہ جڑا محمد دی نہیں گل منتا وہ کافر ہے۔ تو خیر بہت سارے حقائق مخفی نے جڑے لوکاں نے چھپائے ہوئے نے، عقیدہ ختم نبوت نو سمجھے آئی نہیں۔ جے عقیدہ ختم نبوت سمجھتا میرے ویرو، میں بڑے ادب نال ہاتھ بن کے عرض کرنا، تہانوں دعوت اس واسطے دینا کہ میرے خطبے تے غور کریا کرو،
تسی اگر سمجھو کہ شاید اپنے آپ کو یہ بڑا سمجھتا ہے، نہیں استغفر اللہ، میرے نال بڑے بڑے عالم نے، مفتی میں تے ادنا جائل دیتا خاتم، لیکن میں دعوت عرض کرنا، میں محنت کر کے ہونا تانوں سمجھانا چاہنا وا، اگر اے ختم نبوت عقیدے نو مندا میرا بریلوی ویر تے کدی اے گل نہ کہدا اول ما خلق اللہ نوری، نہیں سمجھ آئی، نہیں سمجھ آئی، سون دی اول ما خلق اللہ نوری، یہ مناظرے کرتا ہے، جلسے کرتا ہے، کتاب لکھتا ہے، سب تو پہلا اللہ نے محمد نور پیدا کیتا ہے، جنو پتا ہوئے کیتا ہے ختم نبوت دا منع کیے، تے پھر روایت کتی بھی نہ پہ کرے، من گھڑت روایت آتے ہیں مصنف عبدالرزاق، میں کہنا مصنف عبدالرزاق کوئی نہیں، یارہ بارہ جلدوں میں مصنف عبدالرزاق کتاب موجود ہے، میرے کو اوپر موجود ہے، اگر کوئی دنیا دا بندہ پیش کرتا ہے وہ میں ساری کتاب مفت دے دیاں گا، مصنف عبدالرزاق دے اندر حدیث کوئی نہیں، یہ نہ ہوں چھوٹی جی ایڈی کوئی کو جز لکھیا مصنف عبدالرزاق دے نا تے اودے کول آپ من گھڑت بنا لیا نے روایت، اس روایت کا تقاضا یہ کہ سب تو پہلا اللہ نے محمد کا نور پیدا کیتا، وہ فلانا نور پیدا کیتا، وہ فلانا نور پیدا کیتا، وہ فلانا نور پیدا کیتا، اسی طرح گنتے گنتے وہ سارا کچھ، تو پھر اسی بھی اسے نور دے حصہ وا، پھر تو محمد کی کوئی صفات ہی نہیں رہ جاتی، مقام ہی نہیں رہ جاتا، میرے بھیرو اللہ تے فرماتا ہے میں محمد نو آخری نبی بنایا ہے، آخر تے پیدا ہوئے نے محمد، سارے نبیاں جو آخر تے پیدا ہوئے نے، اے کہندا ہے اول ما خلق اللہ نوری، رب نے محمد دا نور پہلا پیدا کیتا ہے، جے پہلا پیدا کیتا ہے تے خاتم النبیین نہیں، جے خاتم النبیین ہے تے پہلا، کوئی سمجھ آئی جے، ابا پہلا ہوندا ہے کہ منڈا، ہن تے سمجھ آ رہی، کدی دنیا دے کسے کنارے تے، کسے شہر وچ، کسے پنڈ وچ، کسے بریلوی دے گھر سنیا جے کہ ابے نالوں اُدا پتر پہلا پیدا ہویا ہے، کیوں بھائی، محمد آدم دا پتر ہے صلی اللہ علیہ وسلم، اولاد آدم وچوں ہے کہ نہیں، تے آدم پہلا ہے کہ محمد پہلا ہے، جے ختم نبوت دا مانا سمجھدا تے اول ما خلق اللہ نوری، من کھڑت روایت پیش نہ کردا، اس واسطے میں کہنا کیتا ہے ختم نبوت نے تیرا اے بھی عقیدہ باطل کر دیتا، اگر ختم نبوت ایمان ہوندا تقلید حرام کہندا، اگر ختم نبوت ایمان ہوندا امامت دا عقیدہ ختم ہو گیا، کیونکہ ختم نبوت دا تقاضا اے ہے کہ ساریاں دی چھڈ کے ایک محمد دی منی جائے، نہ امام رہا ہے، نہ تقلید رہی ہے، نہ فقہ رہی ہے، نہ کوئی ہور رہا ہے، سب تو آخر تے میرا محمد پیدا ہویا نبیاں نالوں، نہیں جی سب تو پہلا، اچھا جی چلو سب تو پہلا ہوئے نے، آج بھی پوچھو نبی زندہ بھی نے پہلا پیدا ہوئے نے، آندے نے نا نبی اج بھی حاضر ناظر نے، زندہ نے، موجود نے، ساریاں سنتے بھی نے، میں کہنا ویرو نبی زندہ بھی ہے، سب تو پہلا بھی ہے، حاضر ناظر بھی، تہاڈیاں سنتے بھی نے، پھر جتھے نبی ہووے ساڈا ایمان عقیدہ ہے، جتھے محمد ہووے اتھے کوئی مسلے تے کھڑا نہیں ہو سکدا، ختم نبوت دا تقاضا ہے محمد آ گیا ہے، ہن عیسیٰ نے آنا ہے انہاں دے بعد، ذرا توجہ، مثال دے کے عرض کر، اے ایک نشانی رب نے کیوں رکھی ہے، عیسیٰ نو زندہ رکھیا ہے جے ماریا نہیں، محمد دے ہوندے ہاں عیسیٰ آ بھی جاوے، ہے تے پہلا دا نا، عیسیٰ پہلا دے نا، صرف آنا آنا بعد وچ لوکاں نو سمجھایا ہے، لوکو محمد دے ہوندے ہاں عیسیٰ نے آنا ہے، او آ بھی جائے، ہون تو مراد ہے کہ محمد دا دین ہوندے ہاں امام مہدی دے دور چانا ہے، حالانکہ محمد نے فوت ہویا ہونا ہے، رسول دنیا تو بھی چلے گئے نے، لیکن دور نبوت محمد موجود ہونا ہے، محمد دے دور نبوت دے اندر محمد موجود بھی نہیں، دور نبوت محمد دا قیامت تک امام مہدی موجود ہون گے، حضرت عیسیٰ علیہ السلام آن گے آسمان تو دمشق دے،
منارے دے اتے اترن گے انہاں دے سر تو پانی دے قطرے جڑے نے او گردے ہون گے اوتھے آن گے امام مادی کہن گے تسی نماز پڑھاؤ او کہن گے بے شک میں نبیاں پر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نبوت قیامت کرے لوکو میں ہن نبوت دے اعتبار نال نہیں آیا میں محمد دی اتباع دے اعتبار نال آیا وا لوکو عیسیٰ آ بھی جائے گا تے او پیروی محمد رسول اللہ دی کرے گا او پیروی کئی ظالم نے آتے نے نہیں جی ماں ابو نیفا دی کرے گا لا حول ولا قوت ابو نیفا دے مذہب تے چلے گا ایسے بھی بے ایمان ہوئے نے حضرات جناب محمد رسول اللہ دا مذہب عیسیٰ اپنا مذہب نہیں چلا سکتا لوکاں نوں دسیا ہے لوکو محمد دی نبوت دے دور وچ عیسیٰ آ جائے تے او بھی اپنی نبوت نہیں چلا سکتا انجیل نہیں چلا سکتا اور رب نے تے پریکٹیکلی طور تے تواڈے سامنے لیا کے کھڑیا کر دیتا یا اللہ کی وجہ ہے فرمایا ہو سکتا ہے تانوں معراج والی سمجھ نہ آئی ہوے میں تے آدم تو لے کے عیسیٰ تک سارے لے آندے سن کھڑے کر دیتے سن آکھیا ویکھ لو آ جاؤ اے محمد موجود ہے آدم باپ بھی بیٹے محمد دے ہوندے ہم مسلے تے کھڑا نہیں ہو سکدا داؤد تے جناب سلیمان بھی کھڑے نہیں ہو سکدے موسیٰ عیسیٰ تے کھڑے بھی نہیں ہو سکدے اے اہل حدیث دا کیتا ہے ختم نبوت دا مانا ہے جتے ہووے محمد ہو ہی نہیں سکدا مسلے دے اتے کھلو ہی نہیں سکتا جتے محمد ہووے اتے کوئی نبی بھی اگے ہو سکتا نہیں ختم نبوت دا مانا ہے جدوں ڈگری آخری محمد دے کول صلی اللہ علیہ وسلم پھر امامت دا حق بھی محمد ہی رکھتے نے قرآن کہندا ہے اذا کنت فیہم فاقمت لہم الصلاۃ لوکو میں قرآن پڑھدا اللہ دی قسم میں کسے فتوے نوں نہیں پیش کرتا نہیں مولوی پیش کرتا نہیں مذہب نہ جماعت پیش کرنا قرآن نے قانون بنایا اذا کنت فیہم فاقمت لہم الصلاۃ میرے محمد جتے تو ہوویں حق تیرا بندا ہے جماعت تو آپ کراوے گا اوتے اور کوئی نبی بھی جماعت نہیں کرا سکدا آدم تو لے کے عیسیٰ تک رکھے کھڑا کو نہیں ہو سکدا عیسیٰ نبی آ گیا ہے تیرے امتی مہدی دے ہوندے ہم مسلے تے نہیں کھلو سکدا اوے مکل تو تقلید کرن والے ہو تسی امام ابو حنیفہ دے مذہب تے کہن والے ہو عیسیٰ آئے گا نہیں نہیں تو تا محمد دے ہوندیاں تقلید کھڑی کر لے یہ بھی عقیدہ ختم نبوت خلاف ہے عقیدہ ختم نبوت لیکچر نے کانفرنس نے جلسے نے احتجاج نے لیکن پتہ ہی نہیں عقیدہ ختم نبوت دی روح کیا ہے تقاضا کیا ہے ایمان ہے کہ عقیدہ ختم نبوت او عقیدہ ہے قرآن دی مثال کتاب کوئی نہیں محمد دی ذات دے مقابلے چ کوئی نبی نہیں اس مقام دا بیت اللہ دے مقام جیسا دنیا تے کوئی گھر نہیں اے عقیدہ کدا ہے اج لوگ قرآن نو چھڈ کے اپنیاں فقہ وال نبی نو چھڈ کے اماماں وال بیت اللہ نو چھڈ کے درباراں وال کوئی گولڑے جا رہا ہے کوئی اجمیر جا رہا ہے کوئی پاک پتن جا رہا ہے کوئی لال شہباد جا رہا ہے کیوں بھائی سمجھو ذرا عقیدہ ختم نبوت کے آئے آندے نے ویکھو جی انہاں نوں نہیں مانتے میں کہنا نہیں یہ گل نہیں میرے ویرو اسی بیت اللہ دے مقابلے وچ کسے نوں نہیں مانتے جویں محمد دے مقابلے وچ کسے نبی دی نہیں مانتے قرآن دے مقابلے وچ کسے فقہ دی نہیں مانتے اسی اسی طرح ہی میرے ویرو بیت اللہ دے مقابلے وچ کسے دربار نوں نہیں سمجھتے جے کہو کہ شان عظمت کہنا سونا مکہ شہر مدینہ ہے میں خود آپ یہ شعر بنائے جدو اللہ دے گھر گیا ویکھیا نظر پئی بیت اللہ دے مناریاں دے اتے تے بس دے وچوں بھیجیا ہویا میں کیا سونا مکہ شہر مدینہ اے انہاں ویکھیاں ٹھردا سینہ اے جڑا نام منے او کمینہ اے ویکھو رونقاں مکے مدینے دیاں
لوکیاں دے دنیا ساری تو لوکیاں دے دنیا ساری تو منگ دے بخشش رب غفاری تو اور بنا شرک و بدعت بخشے ساری نو اے عظمت مکے مدینے دیاں شرک بدعت تو اگر انہیں توبہ نہیں نہ کیتی تے پھر او دا حج بھی قبول نہیں ہاں شرک و بدعت تو بھی توبہ کرے گا تے رب او بھی معاف پر بنا شرک و بدعت بخشے ساری نو ہاں کیوں ایک جملہ میں کیا ہے وضاحت کرنا چاہنا کئی شرک بدعت کری جاندے نے حج بھی کری جاندے نے داتا علی جویری تے بھی چلے جاندے نے لال شہباز بھی چلے جاندے نے بنا شرک و بدعت بخشے ساری نو اے عظم تمک مدینے دیاں لوک پاک پتن نو جاندے نے گن نو شو پاک دے گاندے نے اوے داتا علی حجویری نو آندے نے اے عادت مشرک کمینے دیاں وے خوراون کا مکے مدینے دیاں کئی لال شباد نو جاندے نے انو حج غریب دا آندے نے اوے کینکر مار تواف ادان دے نے اے عادت مشرک رزیل دیاں وے رون کا مکے مدینے دیاں کعبہ ابراہیم بنایا ہے ہاتھ اسماعیل پوایا ہے وعید یارفا ابراہیم القواعد من البیت و اسماعیل کعبہ ابراہیم بنایا ہے ہاتھ اسماعیل پوایا ہے کھچ لیندا ہے دنیا ساری نو تو دیندا ہے قدور تسینے دیاں ویکھو رون کم کے مدینے دیاں اللہ دی قسم اسی مکے مدینے دے مقابلے چ کسے دربار دی کوئی اہمیت نہیں سمجھدے بلکہ شرک سمجھنے ہاں اج لوگ دیکھ لو کافلیاں دے کافلے جا رہے نے ننگی پیری جا رہے نے وہ دھپے سڑتے جا رہے نے پیر جلتے جا رہے نے دربار تے جا رہے نے کوئی لال شہباز نو جاندے نے اینو حج غریب دا آندے نے کینکر مار طواف داندے نے آدم شک رزیلے دیاں جے اینو بیت اللہ نال پیار ہوندا اسی کہنے آ جویں بیت اللہ آخری گھر ہے اے میرا رب آخری ہے محمد آخری ہے قرآن بھی آخری ہے خاتم النبیین داتا ہے او آسمان والا ہے حضرات نبیان دے فرمان دے مطابق خاتم النبیین دا معنی سمجھو آخری نبی نے آخری کلمہ دسیا لا الہ الا اللہ اللہ دے سوا کوئی لا نہیں اس اللہ نے دسیا محمد دے سوا رہنما کوئی نہیں جے اس گھر دے سوا تہاڈا ہور گھر زیارت والا کوئی نہیں محمد نے دسیا ہے حج صرف ہوندا ہے بیت اللہ ہوندا ہے تین جگہ نے زیارت والیاں مسجد بیت اللہ ہے مسجد اقصا تے مسجد نبوی ہے اے تینے مسجداں نے چوتھی جگہ زیارت والی ہے ہی کوئی نہیں تینے رب دے گھر نے کسے بندے دے گھر نہیں جانا نہیں سمجھے عقیدہ ختم نبوت ختم نبوت کانفرنس ہوندی ہے سارے لوگ ہوندے نے رل رل کے کردے نے ساریاں جماعتاں کردیاں نے رل رل کے ختم نبوت تقاضیاں تو سارے محروم نے میرے ویرو سمجھنا ذرا عقیدہ ختم نبوت کی ہے اسی اس دنیا دے اتے ایک کوئی ایمان تے عقیدہ رکھنے ہاں کہ اس کائنات دے اندر ذات بھی آخری محمد دیئے تے بات بھی آخری محمد دیئے لا الہ الا اللہ محمد الرسول اللہ سن لو ذرا جان کے دل دے اندر بٹھا لو جملے لکھ لو میرے ویرو یہ جملے کی نے بارہ حرف نے لا الہ الا اللہ محمد رسول اللہ حضرات یہ دے بھی انہی حرف نے او دے بھی انہی حرف نے نہ لا الہ الا اللہ دے تھلے اتے درمیان نکتہ ہے نہ محمد رسول اللہ دے تھلے اتے درمیان نکتہ ہے
دسیا ہے کی ہے کہ گل ختم ہو گئی ہے نکتیاں والی، نہ محمد نال کوئی لگ سکتا ہے نہ رب نال لگ سکتا ہے، گل تے ختم ہو گئی ہے، کلمے تے گل مک گئی ہے، نہ کلمے وچ کوئی مل سکتا ہے نہ کوئی محمد دے نال مل سکتا ہے، یہ ختم نبوت دا مانا ہے میرے ویرو، اس واسطے ذرا توجہ فرمایا جے ہن لوگ کی آندے نے میں تے اس واسطے کہنا لا الہ الا اللہ، اللہ دے سوا الہ کوئی نہیں، اس الہ نو منیا تے اہل حدیث منیا ہے، اہل حدیث دے سوا کسے فرقے بھی اینو نہیں منیا، ہر ایک نے کہا ہے نہیں جی فلانا بھی مشکل کشا ہے، فلانا بھی حاجت روا ہے، فلانا بھی غوث ہے، فلانا بھی کتب ہے، فلانا بھی اولاد دے سکتا ہے، فلانا بھی رزق دے سکتا ہے، فلانا بھی مشکل حل کر سکتا ہے، زندہ ہی نہیں بلکہ مردہ بھی حل کر سکتا ہے، اور لوگوں خدا دا واسطہ دے کے کہنا، لوکی کہندے نے دیوبندیاں وچ بڑی توحید ہے، یہ شرک نہیں کرتے توحید والے نے، آؤ زندہ مفتی تقی عثمانی دی گل سن لو، اج بھی یوٹیوب تے تسی اودا بیان سن سکدے ہو، مفتی تقی عثمانی جنوں شیخ العدیز کہندے نے، وہ بھی یہ کہہ رہا یوٹیوب کھول کے ویکھ لو، ایک بزرگ آیا ہے نبی دی قبر تے، تے نبی نے ہاتھ کڈ کے اودے نال سلام لئی ہے، ہزاراں بندیاں نے ویکھیا ہے، ہاں بھائی ہو سکتا ہے مفتی تقی عثمانی دا یوٹیوب تو بیان ہون کڈ کے اج ویکھ لو، ایتھوں ویکھ کے جایا جی فلاں بزرگ ہے تے نبی نال بڑا پیار کرتا ہے، پھر نبی دے روضے تے آ کے آندا ہے میں آ گیا ہاں، تے نبی ہاتھ کڈیا قبر وچوں، اجویں دی قبر نبی علیہ السلام دی بنی ہے، جو حالات بنے نے اتوں باہر کھڈ، نبی علیہ السلام ہاتھ کڈیا تے بزرگ نے جڑا ہے سلام لئی ہے، دست پنجا لیا، ہزاراں لوکاں نے ویکھیا، ایڈا وڈا جھوٹ ہے دنیا دا، کیویں من لیا جائے میرے ویرو، تے جے نبی اس بزرگ واسطے جو ہاتھ کٹ سکتے نے، تے اپنے نواسے حسن و حسین دے قتل تے کیوں نہیں کچھ بولے، کیوں بھائی داماد عثمان تے کیوں نہیں بولے، علی دے قتل تے کیوں نہیں بولے، اپنے خاندان دی کربلا وچ شہادت تے کیوں نہیں بولے، کسے دی مدد کیوں نہیں کیتی، کسے نے کیوں نہیں ویکھیا، اے جو کہندا ہے نبی حاضر بھی ہے، ناظر بھی ہے، موجود بھی ہے، ویندا بھی ہے، پھر مسلے تے آپ کھڑا ہو جاندا ہے، لوکو توجہ کرو میری گل دے اتے، آندا ہے نبی حاضر ناظر ہے مسلے تے آپ ہے، نبی حاضر ناظر ہے ممبر تے آپ ہے، قرآن کہندا ہے لوکو جتے میرا محمد ہووے، اگر تسی اچھی بولو گے تواڈے اعمال برباد ہو جان گے، اے میرے نبی دا ادب تے احترام، محمد دے ہوندیاں کوئی گل اچھی نہیں کر سکدا، اے سپیکر تے بولدا ہے آندا نبی کولے، اے تقریر کردا ہے کہندا نبی کولے، مسلے تے آندا ہے میں آ نبی کولے، میں پوچھنا جے نبی کولے نبی حاضر ناظر دس نبی نماز پڑھدا ہے کہ نہیں پڑھدا، جے نبی نماز پڑھدا ہے تے تو او نبی دے اگے بن ہے، نبی تیرے پیچھے پڑھدا ہے، آدم تو لے کے عیسیٰ تک تے سارے نبی دے پیچھے پڑھن، ظالما تو نبی دے اگے پڑھے، تو نبی دا بے ادب ہے کہ نبی دا ادب کرنا ہے، یہ فیصلہ خود تساں کرنا ہے، میرا کیدا جتھے ہووے محمد ہو ہی نہیں سکتا، مسلے دے اتے کوئی، معراج والا واقعہ میں عرض کیتا ہے، عیسیٰ آن کے مہدی اگے ہون کے محمد دے مقتدی ہوندیاں میں عیسیٰ نبی جماعت نہیں کرائے گا، اختلافات ہونے ہی ہونے نے میرے ویرو، جدو میں مسئلہ حق بیان کرنا ہے، یہ نہ کہنا ویکھو جی موضوع عقیدہ ختم نبوت تے مولوی کی کرتا پیا، میں نہ یہ ہوئی ختم نبوت ہے، جی میں نبی دی ذات آخری ہے، میں بات بھی نبی دی آخری ہے، یہ غلام احمد قادیانی تے صرف جڑا ہے وہ بول بول کے ختم نبوت دی تقریر ختم کر دیندا ہے، میں کہنا یہ دے نال تے تعلق ہی کوئی نہیں، رب نے فرمایا میں سارے نبیاں کولوں وعدہ لیا ہے، انہاں دے دوراں دے اندر جیڑا بھی نبی آیا، میں کہا میرے نبیو سن لو، تہاڈے وچوں کسے دے دور وچ میرا محمد آ جائے تساں اپنی گل نہیں جے کرنی، میرے محمد دی گل کرنی جے، انہاں کیا کیوں نہیں، اسی وعدہ کرنے آ شہیدنا گواہی دینے آ، اسی تیرے محمد دی ہی گل کران گے اپنی نہیں گل کران گے، اللہ نے نال فتوا لا تم فن تا فمن تا واللہ بعد ذالک فاولائک هم الفاسقون۔
فاسقون. اے قرآن نبیو سن لو، جیڑا تواڈے جو اپنی گل تو منحرف ہو گیا نبی دے پیچھے چلن دی بجائے، میرے نبی دی گل کرن دی بجائے اپنی گل کرے گا، فاسق ہو جائے گا. لوگوں میں قرآن پڑھنا پیا، جیڑا محمد دے ہوندیاں نبی بھی اپنی گل کرے او تے فاسق ہو جائے. جیڑا امام اپنے من گھڑت بنا کے مسائل محمد دے مقابلے وچ کھڑا کرے، لوگ منن او مسلمان کیویں رہ جان گے؟ لوگ آندے نے عثمانی صاحب سخت پڑے نے، اللہ دی قسم میں سخت نہیں، صرف میں حقیقت بیان کرنا جیڑی مولوی بیان نہیں کرتے. لوگ انجمنا تو ڈرتے نے، لوگ اپنی تنخواہ ماری جان تو ڈرتے نے، حقیقت بیان نہیں کرتے. مینو نہ انجمن دا خوف ہے، نہ تنخواہ ملتی ہے، نہ مر جان دا خوف ہے. جب ملتی ہے نہیں تو مرنی کی ہے ہی نہیں، صرف ایک اللہ دا خوف ہے کہ میرے آن والے ویران اصل مسئلے دا پتہ لگ جائے. کتھوں کتھوں تسی آئے ہو، دور دراز تو آئے ہو کوئی گل دین دی سنن واسطے، اسلام دی قرآن دی حدیث دی سنن واسطے آئے ہو نا، ایمانداری نال اپنے دل نو تسی حاضر کر کے پوچھو گل قرآن دی مننی چاہیے کہ نبی دی مننی چاہیے. جے نبی نالوں کوئی وڈا ہے انسان تے اسی وہی مان لینے ہاں، جے نبی نالوں وڈا ہے ہی کوئی نہیں تے پھر وہی مننی وی تے سانو پھر آکو اے بے ادب نے، یہ گستاخ نے. کدے نبی دے مقابلے وچ اسی کسے نبی دی وی گل رامدا، جڑا نبی وی نبی محمد دی گل نہ منے اپنی گل منوائے او کی ہو جائے گا؟ فاسق. قرآن فمن تولى بعد ذلك فأولئك هم الفاسقون. او نبیو، جے تساں بھی میرے محمد دی گل نہ منی اپنی گل کیتی، میں بھی نبی ہاں، میں بھی صاحب رسول، تسی فاسق ہو جاؤ گے. نبی تے نبی دے مقابلے چ گل کرے او فاسق ہو جائے، تے امام اپنے من گھڑت مسائل بنا کے عوام اونوں قرآن و حدیث دے مقابلے وچ قانون بنوا کے تے او دے اتے چلے تے کبھی میں مسلمان تے نجات پا جاؤں گا، جنتی ہو جاؤں گا، وہ مسلمان ہی نہیں رہا، وہ جنتی کیویں بن سکتا؟ مسلمان دا تقاضا ہے یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، ایمان والو اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ. ولا تتبعوا خطوات الشیطان، شیطان دے قدماں دی پیروی نہ کریا جو تہاڈا کھل مکھلا دشمن ہے. انہ لکم عدوم مبین، کھل مکھلا تہاڈا دشمن ہے. بڑے دنیا دے اتے ڈاکو بے ایمان آئے، نبوت دا دعویٰ بھی کیتا. نبی کریم دی حدیث سن لو، آپ نے فرمایا سیکون فی امتی سلاسون کذابون دجالون کلہم یزعم انہ نبی وانا خاتم النبیین لا نبی بعدی. میرے بعد 30 کذاب دجال جھوٹے بے ایمان نبوت دا دعویٰ کرنے والے ہون گے، سارے دے سارے جھوٹے ہون گے. آخری میں نبیاں، میرے بعد کوئی نبی پیدا نہیں ہوئے گا. مرزائی دھوکھا دیندے نے، پھر تسی کہندے ہو جی عیسیٰ کتھوں ہون گے، جے میرے بعد نبی کوئی نہیں تے اسی کہنے ہاں عیسیٰ بعد دے نہیں، عیسیٰ پہلے دے نے. ایسے طرح ہی ہے جویں کسے تقریب تے لکھیا ہوئے کہ ٹائم 12 بجے دا ہے، ایک بندہ 12 بجے تو پہلا آ جاتا ہے، آخری ٹائم 12 بجے نے، 12 بجے تو پہلا آ گیا ہے، 11:30 آ گیا ہے، لیکن وہ پھر کسے کام دی وجہ تو باہر گیٹ تو چلا گیا ہے، کسے بھی ضرورت نال وہ پھر 12 بجے تو بعد 12:15 یا 1:30 آیا ہے، تو گیٹ والا پوچھتا ہے کہ ٹائم ختم ہو گیا ہے تسی اندر؟ وہ کہے گا میری پہلے انٹری ہو چکی ہے، میں بعد والے وچ نہیں، میں پہلے آ جا رجسٹر کر لو، میری حاضری لگی ہے، نہ لکھے آئے وہ روک سکے گا؟ وہ کہے گا بھائی ٹھیک ہے تینوں اجازت ہے، تو بعد والا نہیں، تو پہلے آ وچ ہے. اس واسطے عیسیٰ علیہ السلام بعد دے نہیں، عیسیٰ علیہ السلام
پہلیاں وچ نے. اور ہور ایک مسئلہ سمجھا دیا, آخری گل سن لو, جویں انہاں بھائیاں نوں مرزائیاں نوں ایتھے سمجھ نہیں لگی, انہاں نے لا نبیاں نوں نہیں سمجھیا مرزائیاں نے, ایویں بریلویاں دیو بندیاں بھائیاں نے لا صلات بعد الصبح لا صلات بعد العصر نوں نہیں سمجھیا. انہاں آخیا سنتاں نہیں ہوندیاں, سنتاں فجر دیاں نہیں ہوندیاں. کیوں؟ نبی نے فرمایا لا صلات بعد الصبح حتی تطلع الشمس, صبح دے بعد نماز نہیں جب تک سورج طلوع نہ ہو جائے, عصر دے بعد نماز نہیں جب تک سورج غروب نہ ہو جائے. انجی ہے نا بھائی, سن لینا ہوں گل آ گئی ہے لا دی. بریلویاں نے لا الہ الا اللہ نو نہیں سمجھیا, دربارہ تے چلے گئے. دیوبندیاں بھائیاں نے لا صلاۃ علی من لم یقرأ بفاتحۃ الکتاب نو نہ سمجھیا. انہاں بھائیاں نے دیوبندیاں بریلویاں سارے رل کے اس لا نو بھی نہ سمجھیا کہ صبح دے بعد نماز نہیں جب تک سورج, عصر دے بعد نہیں نماز جب تک غروب. صحیح ہے, اسی مننے حدیث بھی صحیح ہے, لیکن تہانوں سمجھ نہیں آئی. سن لو یہ مانا کی ہے. وہ جے یہ مانا ہے کہ فرضاں دے بعد بندہ سنتا نہیں پڑھ سکتا, یہی کرتے ہیں نا, فرضاں نال بندہ مل جائے تے سنتا رہ جان تے بعد چ نہیں پڑھ سکتا جب تک سورج چڑھ نہ جائے. یہ مانا کرتے ہیں. میں نہ یہ مانا نہیں, یہ مانا ہے کہ فرضاں دی نماز ہو گئی ہے تے فرضاں دی نماز دے بعد جب تک سورج طلوع نہ ہو جائے انہاں چر ہور کوئی نماز. اے جڑیاں سنتاں نے اے فجر دیاں نے, فجر دے ٹائم وچ ہی پڑھیاں جا رہیاں نے, بھاویں فرضاں تو بعد پڑھیاں جا رہیاں نے. اجے فجر دا ٹائم ہے کہ نہیں بھائی؟ فرضاں دا سلام پھر جائے تے اجے ٹائم ہوندا ہے کہ نہیں نماز فجر دا؟ او جیڑا بندہ فرض پڑھدا پیا نال اونے دو رکعتاں بعد وچ پڑھنیاں نے, اوہ فجر دیاں فجر دے ٹائم وچ, اجے فجر دا ٹائم ہے وے, فجر دا ٹائم ہے تے فجر وچ آ کے وہ دو رکعتاں پڑھدا پیا, دی دلیل کی ہے؟ جس بندے نے اجے فرض نہیں پڑھے وہ نواں آیا ہے, انہیں چار کاتاں پڑھنیاں نے کہ نہیں بھائی؟ انہیں تے پھر دو کاتاں پڑھ لیاں نے, تے جیڑا بعد جایا انہیں چار پڑھنیاں نے کہ نہیں؟ جے چار پڑھیاں جا سکدیاں نے فرضاں تو بعد, تے دو کیوں نہیں پڑھیاں جا سکدیاں؟ اوتھے دلیل اے وے کہ اجے فجر دی نماز ہے, فجر دا ٹائم ہے, اس واسطے او فجر دی نماز فجر دے ٹائم وچ ہی پڑھی جا رہی, او دے بعد دی ہے ہی نہیں. جویں عیسیٰ بعد دا نہیں, ایویں سنتاں وی بعد دیاں او پہلے دیاں نے, اس واسطے او پڑھیاں جا سکدیاں نے. جے مانا کردے نے کہ فرض لا صلاۃ بعد الصبح, صبح دا مانا فرض جو کرن کہ فرضاں تو بعد نماز کوئی نہیں, تے پھر جی ساری رہ گئی ہے انہوں آخر تیری مک گئی ہے, تو پڑھ ہی نہیں سکتا. کیوں بھائی, گل ٹھیک ہے میری؟ وہ سلام پھر جائے تو بعد آ کے کدی کسی نماز پڑھی ہے کہ نہیں بھی؟ رو چار کاتا پڑھتے ہیں کہ نہیں؟ تو پھر تو انہوں بھی آخیا کرو بس جی نماز ہو گئی ہے تھوڑی, کوئی نہیں جی ہونی, صرف جماعت نال ہی صرف پڑھو گے ورنہ تھوڑی نماز. تو جی وہ بعد آن والا چارے پڑھ سکتا ہے تو دو کیوں نہیں بعد پڑھیاں جا سکتیاں؟ وہ دو میرے ویرو رکاتاں فجر دیاں نے, فجر وچ ٹائم فجر دے ٹائم وچ ہی پڑھیاں جا رہی نے, وہ بعد دیاں جویں عیسیٰ بعد دا نہیں, ایویں سنتاں وی بعد دیاں, وہ پہلے دی رہن گیاں تے عیسیٰ وی پہلے دی رہن گے. عقیدہ ختم نبوت اسلام دے بنیادی عقائد وچوں عقیدہ ہے, ادا منکر کافر ہے, جہنمی ہے, مرتد ہے. نبی نے فرمایا من ارتد عن دینی فقتلوا, جڑا دین تو مرتد ہو جائے, من ارتد عن دینی فقتلوا, جڑا مرتد ہو جائے انہوں قتل کر دیو. کفر نو اسلام برداشت کرتا ہے, جملہ آخری ہے, کفر نو اسلام برداشت کرتا ہے, جبر نہیں کرتا عیسائیاں تے یہودیاں تے سکھاں تے ہندوؤں تے, کسے نو زبردستی کلمہ
نہیں پڑھاندا بلکہ انہاں اقلیتاں دا تحفظ کرتا ہے اسلام حفاظت کرتا ہے. غیر مسلم عیسائی یہودی دی بیوی نو بیوی بنا کے گھر رکھ کے بچے جنن دی اجازت دیندا ہے, زبردستی نہیں کرتا. لیکن جو اسلام وچ آ کے اسلام نو بدنام کرن واسطے اسلام تو مرتد ہو جائے اونوں اسلام زندہ رہن دی وی اجازت ہے. من ارتدا عن دین فقتلوا, جڑا دین تو پھر جائے مرتد ہو جائے اونوں قتل کر دیتا جائے. اصل وچ اسمبلی دے اندر جو 1974 دے اندر فیصلہ ہویا, اس وقت یہ بھی بڑا فیصلہ سی کہ انہاں نو غیر مسلم اقلیت قرار ہی دیتا جائے. لیکن چونکہ یہ شرعی فیصلہ نہیں سی, شرعی فیصلہ یہ سی کہ یہ مرتد نے مرتد نو قتل کر دیتا جائے. انہاں نو اقلیتاں دا تحفظ نہیں سی دینا چاہیدا اور نہ اسلام دی یہ سزائے. اقلیت دا حکم لگتا ہے کافر تے, یہ کافر نہیں ہے مرتد نے, اس واسطے انہاں دی سزا اقلیت نہیں سی, انہاں دی سزا واجب القتل سی. بہرحال اس وقت دے دور وچ یہ بھی علماء دا بہت بڑا کردار سی اور ذوالفقار علی بھٹو دا بہت بڑا کردار سی جنہیں اسمبلی دی قرارداد دے مطابق دستخط کر دیتے. ذوالفقار دا یہ بہت بڑا کارنامہ ہے. تاریخ ختم نبوت دا جدوں میں ذکر کیتا جائے گا ذوالفقار علی بھٹو نو دا کریڈٹ جائے گا. اے عارف علوی محروم رہ گیا ہے ناموسِ صحابہ دے بل تے دستخط کرن تو. جدوں بھی ناموسِ صحابہ دے بل دی واری آئے گی عارف علوی دے نام بدنامی لکھی جائے گی. اے قسمت دا سودا تے قسمت دا معاملہ سی. اگر اے ناموسِ صحابہ دے بل تے سائن کر دیندا ایدہ بھی قیامت تک نہ صحابہ دے مداحین دے اندر لکھیا جانا سی. ہن ایدہ نہ کسے بھی نہیں لینا, جنہیں لینا وہ یہی کہے گا کہ انہوں صحابہ دے نال عقیدت محبت نہیں سی, لہذا انہیں یا کسے دبا دے اندر آ کے سائن نہیں کیتے. میرے ویرو اسی عقیدہ ختم نبوت دے بھی قائل ہاں, عقیدہ ناموسِ صحابہ دے بھی قائل ہاں, اولیاء اللہ دے قائل ہاں, اہل بیت دے قائل ہاں. اللہ دی قسم اسی کسے بھی عقیدے دا انکار نہیں کردے. فرق انہیں اسی ہر عقیدے نو دے تقاضے دے مطابق ماننے ہاں. لوگ اس عقیدے دے تقاضے نو نہیں سمجھتے, وہ گڈ مڈ کر دیندے نے. اسی انہیں گڈ مڈ نہ کرو. جو عقیدہ جس تقاضے دی بنا تے بنیا ہے اس عقیدے نو اس تقاضے دے مطابق سمجھو. اللہ تعالیٰ سانو صحیح صحیح عقیدہ ختم نبوت نو سمجھ کے عمل دی توفیق عنایت فرمائے. عقیدہ ختم نبوت دا تقاضا آخری جملہ لا الہ الا اللہ محمد رسول اللہ, اللہ دے سوا الہ کوئی نہیں, محمد دے سوا رہنما کوئی نہیں. پوجن والی ذات صرف الہ دی ہے, پوجن دے انداز پوچھن والی ذات صرف محمد مصطفیٰ دی ہے. الہ العالمین میں تو سب نو اس عقیدے تے قائم رکھے, موت عطا فرمائے. ذات بھی محمد دی آخری ہے, بات بھی محمد دی آخری ہے. جے کوئی ذات آخر تے مننے گا نبی وہ بھی کافر ہے, بات محمد دی چھڑ کے کسی غیر دی مننے گا وہ بھی کافر ہے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.